اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ناتية كلام پیش کروں گا سب تو برتر تے بالا میرا مصطفیٰ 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 سب تو برتر سب تو برتر تے بالا میرا مصطفیٰ ہو کے فرشادار شاؤں تے جا کھڑا ہوں سب تو برتر تے بالا میرا مصطفیٰ سب تو برتر تے بالا میرا مصطفیٰ سب تو برتر تے بالا میرا مصطفیٰ ہو کے فرشادار شاؤں تے جا کھڑا ہوں سب تو برتر تے بالا میرا مصطفیٰ ہاں شانہ اچیاں عفیفہ اتی قادیاں شانہ اچیاں عفیفہ اتی قادیاں شانہ اچیاں عفیفہ اتی قادیاں آقا دی عائشہ ہوں میرا صدیق قادیاں آقا دی عائشہ ہوں میرا صدیق قادیاں کملی والے دی ہر زوجہ مومن دی ماں کملی والے دی ہر زوجہ مومن دی ماں کملی والے دی ہر زوجہ مومن دی ماں سب تو برتر تے بالا میرا مصطفیٰ سب تو برتر تے بالا میرا مصطفیٰ سب تو برتر تے بالا میرا مصطفیٰ ہو کے فرشادار شاؤں تے جا کھڑا ہوں سب تو برتر تے بالا میرا مصطفیٰ قیامت کے دن جب اللہ تعالیٰ کی عدالت میں ہوں گے سارے نفس و نفسی کا عالم ہوگا اس وقت اللہ تعالیٰ کیا فرمائیں گے اس وقت فرمائیں گے نام جس دا محمد او جنت چلے نام جس دا محمد او جنت چلے صدقے اس نام دے سب نو معافی ملے صدقے اس نام دے سب نو معافی ملے رحمت للعالمی داہ تمغا ملا رحمت للعالمی داہ تمغا ملا رحمت للعالمی داہ تمغا ملا سب تو برتر تے بالا میرا مصطفیٰ سب تو برتر تے بالا میرا مصطفیٰ ہو کے فرشادار شاؤں تے جا کھڑا سب تو برتر تے بالا میرا مصطفیٰ